السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ولاگ کرنا شروع۔ مینوں پوری امید اے تسیں ٹھیک ہووو گے، اللہ تہانوں خوش رکھے تے دکھ درد تکلیفاں توں دور رکھے تے جیہڑی بیماری پھیلی اے، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ تے اج وساکھی وی اے تے کوئی بندیاں نوں پتہ ہونا تے کئیاں نوں نئیں پتہ ہونا۔ تے وساکھی ہوندی اے اپریل دی 13 تاریخ نوں تے پاکستان وچ تے انڈیا وچ زیادہ مناندے نیں، مطلب زیادہ ایہدے وچ دھیان ہوندا اے۔ تے کیونکہ ہر اک بندے نے پورے سال دی محنت کیتی ہوندی سی، مطلب جیہڑی ہوندی اے کنک دی فصل، اوہدے تے پوری سال دی محنت ہوندی اے تے اوہنوں ایہہ مطلب 13 اپریل دا ہوندا جیہڑا وساکھی دا دن، ایہدا انتظار رہندا۔ اس توں بعد جیہڑی کنک ہوندی، اوہ وڈھنی شروع کر چھڈدے نیں بندے۔ کوئی بندے پہلے کر چھڈدے نیں دو ترے دیہاڑے، تے کوئی بندے اس توں بعد، تے ہر اک بندہ شروع ہو جاندا اے جوں جوں پکدی فیر۔ تے اج ویکھنے حالات کے نیں کنکاں دے۔ 13 اپریل ہو گئی، وساکھی دا دیہاڑا اج، تے دھیان کرنے آں۔ ویکھے تسی، کنکاں ٹوٹل رنگ بدل گئیاں نیں تے سٹے وی۔ ایہہ دیکھیا جی۔ تے تسی ویکھو، کنک صحیح رنگ تبدیل کر گئی اے، ٹوٹل رنگ ایہدا چینج ہو گیا۔ ایہدے نال اوہ فصل اے ہن، اوہدا رنگ اجے چینج نئیں ہویا، بلے ٹوٹل چینج ہو گئی، ویکھیا جی۔ تے مینوں وساکھی دے بارے اینا پتہ نئیں اے، کیونکہ میں تے کل دا جواک ہاں۔ تے اجے 21 کوئی سال عمر اے میری، 20-21 سال، تے مینوں اینا نئیں پتہ اے۔ تے ہن میں ادھر تاں واسطے آیا، میں کہیا چلو ادھر کسے وڈیرے کولوں پتہ کرنے آں تے پہلاں وساکھی کن بندے مناندے آ ایہہ تے کے حساب کتاب اوہ۔ اتھے تے بزرگ لبھ گئے نیں ہن۔ ہن ایہناں کول پچھنے آں بھئی پہلے زمانے چ پہلاں وساکھی بندے ککن مناندے آ ایہہ، تے آ گئے نیں، ایہناں کول پچھنے آں۔ السلام علیکم۔ سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک۔ تے ایہناں کول پچھنے آں ہن۔ بندے جیہڑے نیں نا، وساکھی مناندے شروع توں، جس ویلے سانوں ہوش آئی۔ سانوں ہوش آئی اے تے سب توں پہلاں وساکھی دے چکر ہوندے نیں باغاں والے۔ باغاں والے۔ امرود ہویا، مالٹا ہویا، جو کجھ وی اس موسم تے وساکھی دے پھل فروٹ ہوندا اے۔ اچھا۔ کوئی وی درخت تے پھل، اوہ منتاں منگدے۔ اچھا۔ دیگاں دا من۔ اچھا۔ جے اللہ نے ہنڈول لائی تے۔ اچھا۔ ہنڈول دا مطلب اے وا جھکھڑ، بدل جھکھڑ نہ آوے۔ اچھا۔ وساکھی تے کہندے اوہنوں۔ اچھا۔ وا ہنڈول وساکھی لگی تے لوک، مطلب اے دیگاں نیاز دیندے۔ جی، جی۔ وا ساڈی وساکھی لگنی اے۔ اچھا۔ ارائیں ہوئے، گجر ہوئے، جو کجھ وی اے مربیاں والے جیہڑے نیں، اچھا۔ مالٹیاں سنتریاں والے، بور نہ پھرے۔ اچھا۔ جیہڑے اسی گجر ہے، اچھا۔ اسی کہندے ہے، یا اللہ سچا، وساکھی ہنڈول لگی نا، تے ساڈی کنک، میرا مطلب اے ول پک جائے، ول پک جائے۔ جی، جی۔ دانا پک جائے، جی۔ انج کراں گے، اوہ کراں گے۔ اچھا۔ ہن جیہڑے سکھ جیہڑے نیں، اچھا۔ اوہناں دی وساکھی میں تینوں دسنا وا، سیالکوٹ 12 تاریخ میں ریلوے دا ملازم ہاں۔ اچھا۔ اسی اوتھوں اوہناں نوں لین جاندے تے پنڈی داتا صاحب، اوہ گنج بخش ڈیرہ۔ جی، لاہور۔ ہاں، اچھا، اچھا۔ اوتھے جا کے اوہناں نوں ریلوے دی ٹرین تے لیا بٹھا کے، بٹھا کے، اچھا۔ اوہ فیر اپنے دربار تے جاندے، کجھ دن اوتھے دے، اچھا۔ چاہ کردے۔ اچھا، اچھا۔ سانوں تاں اتنا کو پتہ وساکھی دا۔ اچھا، اچھا۔ ہور ایہدا لما چوڑا کم اسی وی کوئی نئیں۔ ٹھیک اے بھائی۔ ہاں، لما کیتا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اینی کوئی گل ساڈے کول۔ اچھا۔ ہاں۔ تے میں پڑھیا اگلے دیہاڑے، کہندے نیں میلے لگدے آ ایہہ دانداں دے، وساکھی والے دیہاڑے۔ نئیں، میرا ایہہ جیہڑے نیں نا وساکھی دانداں دے پڑھیا۔ اچھا۔ وساکھی تے لوک خوشی تے نئیں کوئی کردے، داند بھجاندے۔ بھجاندے، بالکل۔ کھوہاں تے، کھوہ ہوندے ہن۔ بالکل، جی، جی۔ تے میرا 14 اگست نوں وی بھجاندے نیں تے وساکھی تے وی بھجاندے نیں، اللہ پاک ٹھیک کرے۔ جی، جی۔ داند تے رکھے نیں۔ پنج پنج، 10 10 لکھ دے۔ اچھا۔ اوہناں نوں ڈھولاں باجیاں نال پجاندے۔ جی، جی۔ بڑیاں نہیں ہے ہی گل نہیں۔ جی، بالکل۔ جی، جی۔ جنہاں لوکاں کولے ہے نیں۔ جی۔ تے اگے ایہہ داند۔ اچھا۔ جس ویلے توں پچھنا نا، جی، جی۔ پرانے وقت دی گل، اس ویلے ایہہ داند۔ اچھا۔ ٹریکٹر کوئی نہیں، کچھ۔ بالکل۔ کھوہاں چ میں نہیں پجاندا۔ اچھا، اچھا۔ کھوہ ہونے نیں لوک، جی، جی۔ کھوہ ہی ہے، ٹیوب ویل کڈھدے ہے۔ جی۔ ساڈے ویلے کھوہ ایہہ سی، دانداں تے وساکھی لگ گئی آ، بس چلو دانداں تے۔ اچھا۔ انج وی کردے۔ ٹھیک ہو گیا۔ گھول شول ہوندے ہے، داند بھجدے۔ بھجدے۔ ہاں، اونج کوئی وٹا شٹا مڑے پے جاندے۔ جو خوشی وساکھی چ ہووے نا، اوہ مناندے۔ مناندے۔ مناندے، ٹھیک ہو گیا۔ ہاں۔ اچھا۔ انج۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے ہن اوہ کم کوئی نہیں رہے ہیں؟ اوہ کم ہی کوئی نہیں رہے۔ اچھا۔ سکھاں دے اوہی کم نہیں۔ سکھ بالکل واقعی۔ اسیں کہہ سکدے آں سکھ، ایہہ 13 تریک آئی سی ٹرین اوہناں۔ اچھا۔ پما دی جی۔ جی۔ ہاں؟ ایتھے لورا ہی؟ یا نہیں، وزیر آباد ہے۔ وزیر آباد، اچھا۔ پابندی ہے نا، اوہناں نوں وی ایہنے عمران خان نے ڈکی۔ جی، جی، ڈکی ہے۔ مطلب کہ تسیں وی بند ہی ہو، سیالکوٹ تائیں آئے نیں۔ اچھا، اچھا۔ ایہہ آؤندے نیں اودھروں۔ اچھا۔ سمبھ جوڑیاں ول نوں، جدھر سیالکوٹ اسیں ایہناں نوں لین جاندے۔ اچھا، اچھا۔ ہن تے ایہناں دا ہے نا ایتھے لاہور، کرتارپور وی۔ ہاں، کرتارپور۔ ایتھے دے وکھرے آؤندے نیں، جیہڑے اوہ آؤندے نیں نا، اچھا۔ اوہ آؤندے ہی نیں اپنے ضلع سیالکوٹ، تحصیل پسرور تے اپنا پڑتاں والی، ڈالے والی ایہناں دا اڈا ہا۔ اچھا، اچھا۔ سکھاں دا۔ اچھا۔ تے فیر اوہ ساڈے مسلماناں نے کھوہ لئی سی۔ جی، جی۔ لالے والی پنڈ ہے۔ ایتھے اوہ جیہڑے نا اوہ بڑگن، اچھا۔ اوتھے اوہ بڑگن والے سکھاں دا، اچھا۔ اوہ تاراں لگیاں، ٹاور لگے آ۔ اچھا۔ ایتھے لالے والی پنڈ ہے، میں اوتھے رکھے آہدا پیا۔ اچھا۔ ہاں۔ اوتھے اجے وی سکھ ہے نیں؟ ہاں۔ اچھا۔ اگے وی ہے نیں، اوہناں دا فوج ہے۔ اچھا، اچھا، فوج ہے۔ فوج ہے۔ اچھا، اچھا۔ اک پانی وگدا ہے کھوکھری والی جگہ نور جا، اوہناں دا ڈنگر پرلے پاسے چگدے نیں، ساڈے مسلمان دے۔ جیہڑے گولا اک چھٹے نا، اچھا۔ ایہہ پڑتاں والی تے لالے والی تے سیالکوٹ توڑ بڈانے اڈے تائیں نا، اچھا، اچھا۔ بڈانا اڈا ہے ایہناں دا، سکھاں دا۔ اچھا۔ اوتھے ہن مسلماناں نے ہوٹل پائے نیں، کھڑاں دیاں دکاناں نیں۔ اچھا، اچھا۔ اوہ جائیداد ایہناں دی سی، کھتریاں دی تے ملی ایہناں قبضہ۔ گولا اک لوہار تھرا کری ہو جائے نا، اچھا۔ ایہہ پنجے ستے پنڈ چک چک کے سیالکوٹ جان گل وچ۔ اچھا، اچھا۔ جتھے کوئی رشتے داری۔ رشتے داری، ٹھیک ہو گیا۔ میں اوتھے گیا سی جگی محمد گجر آ اک اوہدے کول۔ اچھا۔ تے مینوں بندے جیہڑے، میں اوتھے جا کے بڈانے ٹہلیا تے کہندے نیں بھئی ایہہ جس ویلے جیہڑا فائر ہونے نیں تے توں بندوق چکنا ہے۔ اچھا۔ میں ایہناں چ جیہڑے مردے نیں، جی۔ میں کہیا خدا دا ناں جی میرا تے جان ہے۔ جی، جی۔ اوہ ایہناں دانداں دا ہن پہلا کھاڑا 14 اگست نوں ٹاہلیاں۔ ٹاہلیاں دے، اچھا۔ ایہہ جہلم دے نال پنڈ ہے کچہری کولے ٹاہلی۔ ٹاہلیاں والا، اچھا۔ 14 اگست نوں ہونے اوہ۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ 14 اگست نوں اونج وی داند بھجاندے نیں جے امن ہویا۔ جے امن ہویا تے کیا، بالکل۔ امن ہویا۔ تے اوہ تے اوکاڑہ تے ایدھر چل پکانی آ پنڈ دادن خان۔ ایہہ دادن خان، بالکل۔ ہاں، پنڈ دادن خان دیاں، پنڈی دیاں۔ اچھا۔ ایدھر آزاد کشمیر دے، جی، جی۔ گجرات سارا، سیالکوٹ، سرگودھا، اچھا۔ پنج ست ضلعے ٹاہلیاں والے لوکاں نے آمن۔ اچھا۔ 5 5 من، 6 6 من۔ ٹھیک ہو گیا۔ وڈے کھاڑے چک مار لینے نیں 10 منٹ دا توڑ۔ 10 منٹ، اچھا جی، ہاں، بالکل۔ آ کوئی ڈیڑھ لبھی نے تے نٹاں تے چاڑھدے نیں اوہ۔ جی ہاں، پہلاں۔ بالکل، چاڑھدے۔ تینوں وی لبھ جانی تے مینوں وی لبھ جانی۔ جی ہاں، بالکل ٹھیک ہو گیا۔ ہاں۔ ٹھیک ہے، مہربانی بڑی بڑی۔ ہاں، ایہہ تے ٹھیک ہے، مہربانی۔ ہاں جی۔ تے تسیں چیک کر لیا ہونا وساکھی، سن لیا ہونا کہ وساکھی پہلاں بندے ککن مناندے ایہہ، جنہاں دے پہلاں، مطلب جنہاں دی فصلاں ہوندیاں فروٹ والیاں تے مالٹے شالٹے، اوہ دعاواں کردے ایہہ، منتاں مندے ایہہ، دیگاں شیگاں مندے ایہہ کہ ساڈے جیہڑا پھل فروٹ ہے چنگا ہو جائے۔ تے بندے میلے شیلے وی کردے ایہہ، داند شاند بھجاندے ایہہ۔ تے ساڈے جیہڑے گجر آ ایہہ اسیں دعاواں کردے، یا اللہ ساڈی کنک چنگی پک جائے۔ تے ہن ایسے نال مینوں دیو اجازت، مغرب دیاں اذاناں شروع ہو گئیاں نیں تے نماز the time ہو گیا۔ مینوں اجازت دیو تے اپنا بہت سارا خیال رکھیو تے مینوں دعاواں یاد رکھیو۔ تے اگر تہانوں ویڈیو اچھی لگی، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو تے بیل آئیکن نوں دبا دیو تاکہ جیہڑی میری نویں آؤنی ویڈیو تہاڈے کول آسانی نال پہنچ سکے۔ تے مینوں اجازت دیو، اوکے، اللہ دے حوالے۔